امی گرامی میدان بدر کے اندر لڑیا نس گیا، وہ دا پتر قیدی ہو گیا، حضور دے غلاماں نے پکڑیا تے مدینہ پاک اس قید سی۔ انہوں پتر نال بڑا پیار سی تے ہر رات انہوں سوچدا ہے کیویں پتر نوں چھڑاواں۔ مقروض بھی بڑا سی، پیسہ پا بھی پلے کوئی نہیں، پچھلے بچیاں دا فکر بھی سی۔ ایک دن صفوان بن امیہ مکے دا دوسرا کافر ہوندا سجن تے بیلی سی، تے او رل کے بیٹھے تے صفوان آکھن لگا یار میرا باپ بدر دی اس جنگ وچ ماریا گیا، عمیر آکھن لگا میرا پتر قیدی ہو گیا۔ دونوں دے سینے چ حضور دے خلاف، اسلام دے خلاف اگ ابل رہی۔ ہن سوچدے نے کچھ کیتا جائے تاکہ یہ اگ تھوڑی جی ٹھنڈی ہو جائے، نہیں تے روندے ہی مر جاواں۔ عمیر کہنے لگا مینوں پتر نال بڑا پیار ہے، میری بیگم، میری بیوی، میرے بچے بڑے روندے نے اپنے بھائی، اپنے بیٹے دے غم وچ، پر مینوں فکر ہے وی میں تے یہ کام نبیڑ لینا سی، میں جانا سی مدینے تے معاذ اللہ نبی نو شہید کر دیندا، اپنے پتر نو چھڑا کے لیندا، لیکن فکر ہے کہ میرے کول اتنا میں قرضہ دینا ہے، چھوٹے چھوٹے پیچھے بچے نے، انہاں دا والی وارث کوئی نہیں، تے لوگ کہن گے کہ انہیں جان بوجھ کے جا کے مدینے جنگ چھڑی ہے تاکہ مر جائے گا تے قرضے تو بچ جائے گا۔ صفوان دے اپنے سینے چ اگ لگی سی اسلام دے خلاف، کہنے لگا یار نا میں مالدار آدمی ہاں تے مینوں آدھے پیو دی اوتھے مرگت دا موت دا بڑا غم، ایویں کر بھی تیرے بچیاں دی ذمہ داری میں اٹھا، جے توں اودے مر گیا تے پھر میں تیرا قرضہ بھی ادا کراں گا، جدوں تک میں زندہ رہیا تیرے بچیاں دی ذمہ داری کفالت میرے ذمہ پرورش، اور اگر تو کامیاب ہو کے آ گئے تے پھر ٹھیک ہے، پھر بھی میں تیرے قرضے میں ہی اتاراں گا، چلو میرے باپ دا بدلہ لے کے اپنے پتر نو قید تو چھڑا کے۔ دونوں نے مشورہ کیتا، انہوں نے کہا میرے کول تے تلوار بھی کوئی نہیں جڑی لے کے جاواں۔ صفوان کہنے لگا فکر نہ کر، صبح تلوار دا انتظام ہو جائے گا۔ تلوار بنوائی انہیں بڑی تیز، عمیر نے وہ تلوار اپنے جسم لٹکائی، گھوڑے تے سوار دن رات سفر کردہ مدینہ پاک آیا۔ جدو مدینہ پاک آیا نا تے مسجد نبوی شریف دے دروازے وچ گھوڑا بنیا تے کھڑا ہو گیا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے جو تکیا کہ دشمن اسلام، آپ جانتے سن کیونکہ پہلے آپ بھی مکے رہ کے آئے سن، آپ نے جو تکیا کہ دشمن اسلام ہے اور کسی خطرناک ارادے نال ننگی تلوار لے کے پھر، جدوں ان دی توجہ بٹی تے حضرت عمر فاروق نے ایک ہاتھ ایتھوں دوسرا ایتھوں تکڑا کر کے پکڑیا تو انہوں گھسیٹ رہے ہیں، اوے دشمن اسلام اتھے کس واسطے آئے؟ کہنے لگا بس ویسے ہی تواڈے نبی نو ملن واسطے۔ آپ نے فرمایا کہ ننگی تلوار لے کے نبی نو ملن واسطے اتنا سفر تو تے اسلام دا شدید مخالف ہے۔ کہنے لگا انہاں تلواراں نے بدر دی وادی دے اندر کی کام کیتا ہے؟ کچھ بھی نہیں کیتا، اوتھے کند ہو گئیاں، ہن کی نہ کرنا ہے؟ اوتھے ساڑیاں لکھاں تلواراں ہزاراں تہاڈا کچھ نہ بگاڑ سکیاں، یہ میری کلے دی تلوار کی کر رہی؟ لیکن آپ نے انہوں ایتھوں پکڑیا ہے، انہوں گھسیٹ کے حضور والے آ رہے۔ میرے آقا دی نگاہ رحمت اٹھی نا، سرکار نے تکیا تے فرمایا عمر جی آقا، فرمایا انہوں چھوڑ دے۔ عرض کی تھی حضور دشمن ہے، ننگی تلوار لے کے آیا ہے، جفا فاروق اعظم دا سی اپنے آپ تے پھر چھڑا نہیں سکتا سی نا، جن دے سائے تو شیطان نس جائے، ان الشیطان یفر من ذل عمر، میرا آقا فرما دینے عمر جن راما تو گزر جامی شیطان رستے چھوڑ دیں، شیطان نس جاندہ ہے۔ تے سیدنا فاروق اعظم نے حضور دا فرمان سن کی چھوڑ دی، چھوڑے تے حضور دے سامنے بیٹھے، لیکن نیت ارادہ خراب خطرناک سی کہ جو ہی نبی بے توجہی دا عالم ہوئے گا میں تلوار رسر کرم کر۔ حضور دے سامنے بیٹھے، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا عمیر کیوں میں آیا؟ بس ہی میں ملن واسطے آیا، میں کہا چلو کافی دن ہو گئے سن تے اپنے بیٹے واسطے بھی آیا۔ میرا آقا کریم علیہ السلام نے فرمایا عمیر گل سچی کر، کی ارادہ لے کے آیا؟ کہنے لگے ارادے تے چاہے کچھ بھی بڑے ارادے لے کے سی بدر دی وادی چ گئے، اتھی ناکام ہو گئے، بدر چ جنگ ہوئی تے تھاڈے اسی شکست فاشل دو چار ہوئے، ساڈے کی ارادے کر؟ فرمایا تلوار بھی ننگی، تے کہنے لگا تلواراں ننگیاں کہ اتھے تلواراں نے کی کیتا ہے، تہاڈا کی نقصان کیتا بدر، ایتھے کی کر سکدی ہے؟ میرے مصطفیٰ نے پھر فرمایا عمیر گل سچی کر۔ دوسری مرتبہ پھر جھوٹ، جب تیسری مرتبہ جھوٹ بولا نا، میرے کریم آقا علیہ السلام نے محبت بری زبان فرمایا عمیر مقام حجرت مکے دی وادی دے اندر جتھے رات دا اندھیرا سی، صفوان اور تو جڑا پروگرام بنا رہے سی، تو نہیں جاننا ہے کہ تسی سمجھا سی دوستی، تیسرا میں محمد مصطفیٰ تھوڑے کول جو تسی اتھے مشورہ کیتا، اے تلوار اس ارادے نہ لے کے آئے، تیرے بچیاں دی کفالت دا ذمہ انہیں اٹھایا ہے، تیرے قرضے دا بھی ذمہ انہیں لیا ہے، تو آنے میرا ارادہ ہی خطرناک کوئی نہیں۔ بس عمیر نے جدوں یہ سنیا نہ آئے، رات دا اندھیرا 450 کم بیش میل دور
نبی مدینے چ بیٹھے عمیر اور صفوان دی میٹنگ رات نو مکے دے مقام حجر تے ہو رہی ہے، حدیث پاک نہ میری زبان کٹ تے اے نبی اوتھے دیاں گلاں ایتھے سن رہے ہیں، مدینے بیٹھ کے اوتھے دی ساری گفتگو شنید جتھے سانو مکے دا کوئی بندہ نہیں جاندا، سکی مشورہ کر کے اٹھے ہاں، مینوں جویں صفوان نے تلوار دتی کوئی بندہ نہیں جاندا، نبی مدینے بیٹھ کے خبراں دے رہے ہیں، اتھرو ڈل گئے، اکھاں دیاں پلکاں تے آنسواں دا سیلاب طاری ہو گیا، تلوار ڈگ پئی، ہاتھ جڑ گئے، عرض کردہ سونیا یہ تو اتھے بیٹھ کے وہ خبراں دے سکنا ہے، پھر تو رب دا سچا رسول بن کے چلو۔ تلوار ڈگ پئی تے کلمے دی دولت زبان دے آ گئی، کلمہ زبان۔ میں کہنا یار جیڑا نبی دشمناں دیاں گلاں جاندا ہے، انہاں غلاماں دے حالات نہیں جاندا۔